آ جا یار ببلو۔ یقین من وی مکینک لیا لیا کے میریاں لتاں رہ گئیاں، میرے سٹاں لگ گئیاں وا، پر مکینک کوئی چج دا نہیں لبھیا ہالے تک۔ نہیں، تسیں پیسے چج دے نہیں دیندے ہونے وی، جیہڑا مکینک تے چج دا ای ہوندا، اگوں پیسے وی دئی دے آ۔ مکینک نوں ہن کی کانٹے بنا دئیے؟ نہیں، کانٹے، اوہدی مزدوری دوو، جیہڑا اوہ سیٹ سُٹ پاؤندا اوہنوں ویلنے نوں۔ او ڈبل مزدوری، بڑی سوہنی روٹی کھا کے جاندا وا، نال گھنٹہ 1.5 گھنٹہ لا دیندا، ویلنا صحیح نہیں کر کے جاندا اوہ۔ نہیں تے تسیں اینے مکینک لیاندے آ تے تسیں ویلنا ای نواں لے آؤ، مستری تے بدلی جاندے، تسیں ویلنا بدل لوو۔ اچھا، یعنی کہ میرا وا ویلنا، میں تاں آپ نوکر واں اوتھے۔ فیر تینوں کاہدی ٹینشن آ جے توں ملازم آ تے، ہیں؟ لنگر نہیں کھانا اوہناں دا، تنخواہ نہیں لینا، جیہڑا میرے ذمے کم لینا؟ حلال کھایا کر نا، ویکھ لے کی حال ہویا۔ اوئے آہ وی ویلنے چ آئی آ، اوسے ویلنے چ آئی آ۔ اوئے ایہدا مطلب کہ میریاں انگلیاں تہانوں چنگیاں نہیں لگدیاں، ہن مینوں لین دا تسیں۔ یار میری گل ویلنا دا کیہڑا کوئی مونہہ متھا ہوندا جاں اوہنوں پتا لگنا کہ ایہدی انگل نہیں پھڑنی۔ میرا بڑا عزت آبرو والا گھر وا، میرے صاحب وا اوہ، چودھری آ ساڈا اوہ۔ اچھا۔ تے اوہنے مینوں کہیا سی، اوہنے کہیا ایملے توں ای کرا کے دینا وا ہن۔ وی ہن توں میریاں انگلیاں دباؤنیاں اوہدے وچ۔ یار توں پاگل وا، توں مکینک کاہدا جے توں ای انگلیاں دے دینیاں تے؟ او گل مکینک دی نہیں بئی، اوہنوں کیہڑا سوچ آ کوئی ویلنے نوں بئی، جیہنے ویکھ تے سہی جیہڑا خاندانی نوکر آ، اوہنے اوہنوں کھچ لیا تے میں پنڈ دا کوئی مکینک نہیں چھڈیا ببلو، میں پنڈ دا کوئی مکینک نہیں چھڈیا، تاں ای تاں میں تینوں لے کے آیا واں۔ اچھا۔ آہ وا ویلنا۔ اچھا، اچھا، بلے، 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 بلے۔ سمجھ ای نہیں آؤن ڈیا کسے دے۔ اوئے آہ تے ایداں جداں شدین دے سر نوں تیل لایا، وی اینا تیل ایہنوں کیہڑی دتا، ایہہ تے ویسے ای ڈیرے توں نکل جاوے جنا ایہنوں تسیں تلکنا کیتا۔ اک تیرے ورگا بے حیا آیا سی، اوہنے لایا وا۔ اینا تیل لائی دا، ہیں؟ یار، اوہنوں کہیا ایہہ تے ایداں جداں ایہنے گھلنا سی کسے نال۔ یقین من، ادھروں دی گنا پائی دا وا، اودھروں ثبوتا ای کڈھ لئی دا۔ مجال آ جے روہ دا اک تبکا وی آؤندا ہووے۔ تے وچ اک بندہ بہا دوو راہ چ، گنا پھڑ کے نچوڑ کے اگے بھیج دیا کرے۔ ایہنوں ٹھیک کرنا، تیرے کول مشورہ نہیں لین آیا۔ او ٹھیک تے ایہنوں کر داں گے، ایہنوں تیل ای اینا دتا، بندہ پچھے ویکھ تے سہی، ایہدے شگن سی ویلنے دے۔ او یار، ساڈے چودھری صاحب دی نا ماں پیو دی نشانی، اوہناں نے کہیا نہیں۔ نہیں، نشانی آ تے ایڈی تلکنی کر کے رکھنی آ؟ او یار، توں ایہدا شناختی کارڈ بناؤنا، مینوں ٹھیک کرنا وا توں۔ میں تے کہیا توں ای برا واں اس ڈیرے تے، آہ ویلنا تے تہاڈا تیرے توں وی برا وا۔ لے توں شیشہ دیکھ، دنیا بھلی سو بھلی آ۔ اچھا۔ ہاں۔ ایہدا ہن کی ہو سکدا وا؟ میرا اک کباڑیا واقف آ، میں کہندا ویچ دئیے ایہنوں۔ لعنت آ وی تیرے تے، ساڈے نئیں کباڑیے واقف؟ ہیں؟ سانوں نئیں پنڈ چ کوئی وی جاندا؟ ایہنوں ٹھیک کرنا وا بھائی، اوہناں دی نشانی آ ایہہ۔ نہیں، ٹھیک کی اے، جھاتیاں ماردا لوکاں دے گھر، کاہدا ٹھیک کرنا؟ یار ببلو، چودھری نے میری ذمہ داری لائی آ، کہندا ایملے ایہنوں ٹھیک۔ تے جمعے والے دن لائی ہونی آ، اج تے منگل آ، توں اج آ۔ او ذمہ داری لائی آ۔ اچھا، اچھا، اچھا۔ اک تاں میں بولا مکینک لے کے آ گیا۔ اچھا۔ ایہنوں دیکھ یار، ایہنوں گل کی ہیگی آ، جڑدا ایہہ کردا کی آ؟ کوئی نقص تے دسو نا مینوں۔ ایہہ روٹی وی نہیں کھاندا، معدہ وی خراب اے ایہدا، جگر دی وی ایہنوں گرمی ہوئی آ۔ ایہہ ویلنا جوائی آ تہاڈا وی اینیاں چیزاں دا خیال وی۔ تے توں فیر کاہتوں پچھی جانا، کرنا کی اے؟ گھما، گھنگرالی نہیں گھمدی ہیگی۔ اچھا، گنا اودھروں پاؤندے جے؟ ایدھروں پاؤندے آ تے ایدھروں تے تہاڈے نالوں نکل آؤندا ایہہ۔ مطلب گنا اودھروں تنھدے جے؟ ہاں۔ تے اوداں ای ایدھروں نکل آؤندا۔ روہ نہیں کڈھدا۔ تے تسیں جدھروں کڈھدے جے گنا، اودھروں تن کے ویکھ لوو۔ دوواں پاسے ٹرائی کر ہٹے آں انجینئر صاحب، دوواں پاسے ٹرائی کر ہٹے آں۔ اچھا، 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 گل سن میری۔ ایہو جیہے ویلنے نوں ہتھ پا کے نا ایویں پلے پاؤن والی گل آ، کیونکہ پرانا بہت آ۔ میں اج کل دا مستری آں، دل کرے سارا کھول کے بعد چ میری سمجھ چ نہ آوے کیہڑی گراری کتھوں کھولی میں۔ آہ پورے پنڈ دے وچ یا نلکے توں ٹھیک کردا سی یا تیرا ابا کردا سی، توں اپنے ابے کول ککھ وی نہیں پچھیا؟ سارا کجھ پچھیا میں اوہنوں، لیکن آہ ویلنا اودوں ساڈی نگاہ چ نہیں آیا۔ ایہہ تیرے ابے دے ہتھ دا لگا وا۔ اسیں اوہ ویلنے جیہڑے ریڑھیاں تے لگے ہوندے تازے، نویاں مشیناں، اوہ۔ اوئے اوہی چیز وا، اوہی شکل وا۔ اچھا، گل سن میری، تہانوں ایہہ ای آ نا کہ ٹینشن دیندا وا۔ نہیں، ٹینشن تاں دیندا۔ بندے میرے واقف آ، رات نوں ایہہ پمپ پُمپ کھولدے آ لوکاں دے۔ کنے کو نٹ بڑے آ ایہناں دے، پمپ دے ہوندے آ اٹھ کو نٹ، ایہدے 12 ہون گے۔ اوہناں سوہنا ارمان نال ایتھوں جگہ ای ویہلی ہو جانی تہاڈی، جداں مرضی ایتھے ڈنگر ڈُنگر بنھیو۔ او تسیں۔ جی، ایہہ سمجھدار چور آ، اوہ سیانیاں بیانیاں ویکھدے آ تے آ۔ ایہہ توں ای کرنا وا، تیرے توں علاوہ کسے نے نہیں کرنا ہیگا ایہہ۔ اچھا؟ ہاں، مینوں پتا سی کہ ساڈے پنڈ چ مین مکینک توں ای رہ گیا، باقی سارے ٹرائیاں کر ہٹے آ۔ اوئے میرا پوتا وا جیہڑا کسے کولوں نہیں ٹھیک ہویا، میرے کولوں کداں ٹھیک ہو جانا ایہنے؟ او کیسا گلی مٹی ورگا مونہہ آ تیرا، تینوں پتا ای نہیں، جنے وی مکینک اپنے پنڈ دے نا، سارے پیسے لے گئے آ، کر کے کوئی وی نہیں گیا صحیح۔ اچھا، تے ٹھیک ایہنوں لازمی کیوں کراؤندے؟ وجہ کی؟ خاندانی آ، اوہدے پیو دی نشانی آ، اگلا نہیں ویچدا ہیگا۔ میری اک گل سن۔ ہاں۔ توں آہ ویلنا چلا دے۔ ہاں۔ چودھری ایڈا سخی دل بندہ وا، جو مونہوں کہنا تینوں اوہ ملنا وا۔ اچھا۔ ہاں، دل کرے ہن واڈھیاں شروع ہوئیاں وا، دل کرے دو کنک دیاں بوریاں چکا دیوے، نالے ایہدے پیسے علیحدہ دیوے۔ اوہو۔ تے سوہنا دیسی ککڑ کھاندا ای دوپہر نوں۔ اوہو، لے توں فکر ای نہ کر ایملی، تینوں پتا ای نہیں توں کیہنوں بلا لیاندا وا، تینوں پتا ای نہیں۔ تہاڈی جنی وی شودھ پُਣਾ نا خاندان چ، بھاویں ایتھے پورا کر لئیں توں، اینی لنگر کراؤن گے تینوں۔ او فکر ای نہ کر بھائی۔ ہن ایہنوں کنی کو دیر لگنی آ؟ او ایہنوں بس ہن کھولوں گا تے پتا لگو گا وی ایہہ تاں بالکل ای، ایہہ تاں پتا ای نہیں لگدا مونہہ کدھر آ، ایہدا مونہہ کدھر آ ویسے؟ اچھا، اودھر آ، اودھروں پٹا چڑھدا تے گنا ایدھروں تنھدے جے؟ نہیں۔ ہاں؟ گنا مکوآنیوں جاندا گنا۔ فیر کتے جا کے ککوآنے آؤندا، جڑانوالے جا کے گنا۔ ایڈے ایڈے لمے گنے تنھو گے تے ایہہ گراریاں خراب ہونیاں۔ ایتھوں ای پیندا سارا مکینکا، ایتھوں ای۔ ٹینشن نہ لے بھائی، کر دینے ٹھیک، ایہہ کیہڑی گل آ؟ ایہنوں یس میس کر کے چلا دینا، میں پٹھے پا لاں۔ Okay, okay. گیڑا نہ کرائیں، تینوں پیسے بہت ہونے ای۔ اچھا جی۔ ہاں، مزدوری نئیں تیری رکھدا چودھری۔ او توں فکر ای نہ کر، ایہہ ٹھیک ہو جانا، ٹینشن نہ لے، جا میرا یار۔ ٹینشن نہ لے، خوش کر دے گا تینوں چودھری۔ او تیری مہربانی بھائی، میرے کول ٹھیک ہو جاویں۔ میں سنیا وا سارے مکینکاں دی نک وڈھی گئی آ تے توں کسے کولوں ٹھیک نئیں ہویا، سارے ایتھوں وچ ہو کے گئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، او میرے کولوں پہلا نٹ نئیں کھلن ڈیا، مینوں لگدا میرے کول دوجے وی نئیں کھلنے۔ یار میں کہنا توں اج دانا کیوں نئیں کھاندا پیا؟ کی ہو گیا؟ شاید چودھری مینوں کٹی دے دیوے۔ آیا آیا کتے پالاں گا اوہنوں سال کھنڈ تے مجھ بن جائے گی۔ کھاؤ، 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 دانا کھاؤ۔ سارے دانا کھاندے پئے نیں، توں کیوں نئیں اج کھاندا پیا، ہیں؟ کڑی دی آواز۔ ہائے ہائے۔ ایہہ سچل مٹیار آ اوئے۔ دس نا، توں کیوں نئیں اج دانا کھاندا پیا؟ مینوں ٹینشن دے دتی اے توں۔ چل مینوں اڈ کے وکھا ذرا، چل اڈ، چل اڈ۔ وے، کم کر اپنا، بٹر بٹر ویکھی جانا پیا۔ کھاؤ۔ جی کم ای کر رہے آں جی، اوہ میں بس۔ ایہہ تہاڈا جی ویلنا؟ نئیں، محلے آلیاں دا، ساڈا ای تے لگا ایتھے۔ کڈی پیاری آواز آ جی تہاڈی۔ تے ویلنا تہاڈا کڈا بھیڑا وا، تسیں نواں ای لے لوو ہاں جی۔ تیرے توں چنگا ای آ، صحیح کر ایہنوں، جیہڑے کم کرن آیا ایں۔ ایہہ پہلوں وی کسے بندیاں کولوں سنیا ٹھیک کرایا جی؟ آہو، بڑے بندے آئے نیں ایہنوں ٹھیک کرن واسطے، تے ہن اک کے تینوں بلایا اے۔ ایہدا مطلب کہ تہانوں یقین آ کہ میں ایہنوں ٹھیک کر دینا؟ میں تے بڑے بڑے ویلنے ٹھیک کرتے جی۔ پر اپنا آپ نئیں ٹھیک کیتا۔ چنگی طرح دیکھ ایہنوں، رولا کی آ؟ بڑے کبے جے، پتا نئیں تدے نئیں ٹھیک ہوندا جی ایہہ۔ کبے جے۔ تیرا منہ بڑا سجا آ، کم کر دھیان دے نال۔ پورے روڈ تے مشہور اے جی۔ کی مشہور اے؟ ببلو خرادیا۔ اچھا، میں کہیا خورے تیرے سموسے مشہور نیں پورے روڈ تے۔ ہائے، چھاننا ویکھ لیا میرے ہتھ چ، رہ چا بی بی، میں مطلب۔ ہاں، کھاؤ، کھاؤ، جلدی دانا کھاؤ۔ ایہہ سارے کبوتر تہاڈے آ جی؟ آہو، مینوں شوق آ کبوتراں دا تے میں پالے نیں، دیکھ نا کڈے سوہنے کبوتر نیں۔ کبوتر وی تہاڈے طرح سوہنے آ جی، سوہنا ای جی جے تسیں وی تے اگوں سوہنا ای شوق آ جی تہاڈا۔ اچھا، ایڈا فری نہ ہو، ایڈا فری نہ ہو، کم کر، شام تک سانوں ویلنا صحیح چاہیدا بالکل۔ بندے دینے ایہدے چ جی؟ ہاں، بندے دینے۔ سب توں پہلے میں تیرا کھونبڑ دؤں گی ایہدے چ۔ کنیاں پیاریاں گلاں کردے جی تسیں۔ کی نام جی چودھرانی تہاڈا؟ میرا ناں فضہ۔ اوئے میں صدقے جاواں، کڈا پیارا ناں جی۔ تسیں بولدے تے پھل کھڑدے جی تہاڈے منہ چوں۔ اچھا بس کر، میری آواز ای ایس طرح دی اے۔ اوئے میں صدقے جاواں، کوئل تے تہاڈے اگے کجھ وی نئیں جی، ایویں سنیا ای سی کہ اوہ سریلی آ۔ تسیں تے حداں ای کڈھتیاں جی پھڑ کے۔ ہاں، وے گل سن وے، ناں کی دسیا سی توں اپنا؟ آ ہن تے دس کے ہٹیا جی، ببلو۔ ہاں، ببلو۔ ہاں۔ پہلے تے نئیں کدی پنڈ چ دیکھیا تینوں۔ لو جی، میں چور آں جیہڑا ایتھے بھجا پھراں جی؟ اوہ تہاڈا ویلنا وی تے نئیں نا پہلوں خراب ہویا کدی جی۔ آہو، تے ہن خراب ہویا نا، تے ہن ایہنوں صحیح کر کے جاواں۔ میں ایداں دا ایہنوں ہتھ پھیراں گا جی، ایہہ زندگی چ خراب نئیں ہوئے گا۔ جیہڑا نواں لیاؤ گے اوہ خراب ہو جاؤ، ایہہ کدی نئیں ہوئے گا جی۔ مینوں لگدا پکا کاریگر ایں توں۔ ہاں، میں جیہڑے نٹ نوں رینچ پاؤندا، رینچ تے نٹ دونے چیکاں ماردے، لیکن میں نئیں چھڈدا کسے دا، آخری چوڑی تک میں کسائی نئیں پا دیندا جی۔ اچھا اچھا، میری گل سن، پڑھیا کنا اے؟ پنج جماعتاں پڑھیاں جی۔ پنج جماعتاں؟ ہاں جی، ہاں جی۔ تدے ای فیر ایہہ کم تے لگ گیا۔ نئیں تے ہور مینوں ڈاکیا لواؤنا، توں بہتیاں پڑھیا ہوندا تے۔ او ٹھیک آ جی، اپنا حساب پتر سدھا کر لئی دا جی، پیسے پوسے گن لئی دے، گاہک کولوں کنے لینے آ جی۔ جلدی جلدی کم مکا، اچھا؟ چاہیدا سانوں شام نوں آ بالکل صحیح۔ اوکے ہو گیا جی، تسیں فکر ای نہ کرو جی، ایہنوں تے ہن میں اک ہتھ نال ای ٹھیک کر دینا جی۔ اچھا، میری گل سن، ویلنا انج the seat کرنا کہ دوبارہ خراب نہ ہووے۔ میرا دل کردا اے روز خراب ہووے، میں روز صحیح کرنا واں تے روز تہانوں ویکھاں جی۔ تہانوں ویکھیا تے انج ای لگیا جی عید دا چن ویکھ لیا۔ اچھا، نہ کریا کر۔ اے فضہ! ہاں، لالا۔ اے کڑیے، کتھے آ؟ آ، لالا آئی۔ کتھے آئی توں؟ آ گئی، آ گئی۔ ہائے ہائے۔ او ہاں وی بھائی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی گل ہو گئی ایہنوں، لگی کوئی سمجھ؟ اجے سمجھ نئیں لگی ہوئی تے کھولن ای ڈیا جی۔ اوہ بندے تہاڈے نے دسیا کہ گنا اودھروں ایں نوں کری دا، تردا نئیں اے، تھلڑلیاں گراریاں چ فالٹ لگدا جی۔ تے کھولی توں اتوں جان ڈیا۔ او چوہدری صاحب، آہ نٹ کھلن گے نا، فیر ای آہ گراری نکلو گی۔ آہ ڈائی تاں چکی جائے گی، تھلوں آہ گیئر جیہڑا سارا نکل آئے گا جی۔ چل منٹ مار، 2 گھنٹے ہو گئے تینوں آئے نوں تے تیرے کول ایہہ نٹ نئیں کھلے۔ نئیں نئیں، اوہ دوجے کھول کے صاف کر کے میں کسائی کرتے، اودھر کوئی فالٹ نئیں جی۔ میں کہیا ایدھروں ایہدی آہ ہن نا جیہڑی آ پوری گیج کھول کے ویکھ لیندا، ایہہ گراری چ مسئلہ نہ ہووے جی۔ اچھا، گل سن میری۔ ہاں جی جی۔ ایہہ نا اسیں اگے وی جی۔ تناں چونہاں کاریگراں نوں بلایا، اوہناں نوں وکھایا۔ جی۔ اوہناں نوں کہیا وی ایہنوں نا آہ ویکھ۔ ہیلو، او۔ جی، ہاں جی، جی۔ کدھر دھیان تیرا؟ او جی، اوہ دکان تے بندہ کوئی نئیں جی، تے میں کہندا سی وی دکان تے بندہ کوئی نئیں جی۔ تے دکان تے بندہ توں بہا کے آؤنا سی کم دوا دا۔ جی، سپیڈ مار، میں تینوں کہن ڈیا وی۔ ایہہ آری نال کٹنا پینا جی، ایہہ سٹڈ فری ہو گیا جی۔ چلو کر ایہنوں، ایہنوں پائیں تے دوا دو کم میرا باؤ کر۔ چودھری صاحب، میں ایہنوں ایداں دا کر داں گا، تہانوں انج لگے گا نواں ای لایا تسیں جی۔ کیا بات اے۔ اچھا چودھری صاحب، ایتھے کوئی پانی پونی دی رسم نئیں ہوندی تہاڈی جی؟ آہ ویکھو گلا سکیا پیا جی۔ او پانی دا کیہڑا رولا، ہنے منڈیاں نے ددھ چونا، ددھ سوڈا بنا کے پیونے۔ او تسیں شام نوں 6 وجے مجھاں چونیاں، اونا چر تے نہ مینوں کڑل پے جانا جی۔ میں کہندا ہنے پانی دا گھٹ مل جاندا جی۔ تے پانی دی کیہڑی گل، میں آپ تیرے لئی چودھری پانی لے کے آؤندا۔ کم کر توں۔ او جی، اوکے جی۔ ایہنوں بالکل یس کر کے جانا وا۔ جی۔ پانی لے کے آواں مستری واسطے، لگدا تے قابل آ۔ گلاں تے بتھیریاں کردا کم، ہن ویکھو پتہ نئیں کداں دا ایہہ کردا۔ لالا تے ٹر گیا اے۔ میں جاواں ذرا ببلو دے کول۔ وے ببلو۔ ہاں؟ کی کیتا ایہدا؟ اوہ ہو گیا جی ٹھیک، بس تھوڑا جیہا مسئلہ رہ گیا، پرزے دکان تے پئے، پا دینے لیا کے جی۔ ہن کی رہ گیا اے؟ ایہدا تے پتہ نئیں، لیکن میرا سب کجھ ایتھے ای رہ گیا جی۔ ہائے، ایویں نہ کر۔ جی، تسیں بہت سوہنے لگے جی مینوں۔ مینوں وی توں چنگا لگا ایں۔ سویرے 9 وجے میں دکان کھولدا جی، آہ بورڈ لنگھیے نا تے چونک چ پہلی دکان میری آ، ایہہ نیلا شٹر آ میری دکان دا جی، اتے لکھیا جی ببلو مکینک جی۔ اوہ وڈے درخت دے نال ای؟ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ تے رانی، توں وی پھردی رہنی ایں۔ ویکھی اے کہ دکان میری؟ آہو، میں آنی جانی آں نا پنڈ چ، میرے بھرا ویسے نکلن نئیں دیندے مینوں باہر۔ تے ہن مینوں دکان دی فکر نئیں جی، تے ہن مینوں تہاڈی فکر رہنی اے ہر ٹائم۔ مینوں تے لگدا توں اپنا دل دے بیٹھا مینوں۔ دل دے بیٹھا؟ میں تے تن من دے بیٹھا جی تہانوں۔ تے میں تے ایتھے روز آواں گا، میرا دل کردا ویلنا روز خراب ہووے۔ توں وی دل دے بیٹھا ایتھے مینوں۔ میں یقین کر کے جانی۔ اے! فضا! لالا! تیرے تے میں بعد چ کردا ڈکرے، پہلے میں ایہناں نبڑ لواں۔ او توں ایدھر آ، ایدھر آ وڈیا مکینکا۔ جی چودھری صاحب۔ املی! او املی! جی چودھری صاحب۔ او تینوں میں کہیا سیگا مکینک لے کے آؤنا، توں ایتھے رانجھا لے کے آ گیا۔ چودھری صاحب، ہویا کی آ؟ او ہوئے ہوائے نوں چھڈ، تینوں بعد چ دسوں۔ اج توں بعد ایہہ مینوں پنڈ چ نظر آ گیا، میں ایہدیاں لتاں وڈھ دینیاں تے دھون میں تیری وی لاہ دینی۔ چل، چل۔ چودھری صاحب۔ او چل، چودھری، او چل۔ چودھری صاحب۔ اوئے ہو جا ٹھیک، توں خدا دا واسطہ ہو جا ٹھیک۔ کیہڑے ساڈے نال نویں نویں کم کراؤن ڈئی آ توں؟ توں نہ ٹھیک ہوئیں۔ Tomorrow. کتھے گئیاں پنڈ دیاں ٹاہلیاں تے بیریاں، کتھے ساڈے پپل دی چھاں گئی۔ او نکیا۔ ہاں جی لالا جی۔ او ایدھر آ، کی کری جان ڈیا واں؟ لالا جی، آہ گوہا ہونجدا پیا واں مجھاں دے تھلوں صاف صوف۔ او توں کاہتوں گوہے ہونجی جان ڈیا واں؟ گوہا اوہ آپے املی ہونج لوگا۔ ہاں جی۔ توں جا، جا، میں چلاں تریک تے۔ اچھا جی۔ تے توں جا اودھر جا کے نا، ہاں جی۔ تھریشر تے لگے آ بندے، تے جا کے ویکھ کوئی معاملات اودھر دے سانبھ توں۔ چھڈ دے ایہنوں، چھڈ دے، نوکر کاہدے لئی رکھے آ؟ اوئے اچھا لالا جی، آہ پیا جے۔ او تے چلیاں میں، دھیان رکھیں مگروں۔ ٹھیک اے جی، ٹھیک۔ اوئے املی! جی چودھری صاحب۔ ایدھر آ ذرا۔ آ گیا جی، آ گیا، حکم کرو۔ میں تریک تے چلا واں، ٹھیک آ، تے مگروں ذرا اکھاں کھول کے ڈیرے تے رہنا۔ اچھا جی۔ ہاں، میرا باؤ ایہہ نئیں ایتھے چونا بن کے بیٹھا رہویں، نہ تینوں پتہ لگدا، نہ گل نہ بات۔ نئیں نئیں، تسیں بے فکر ہو چودھری صاحب۔ لالا تے ٹر گیا کچہریاں۔ املی؟ وکیل صاحب۔ ہاں جی، السلام علیکم وکیل صاحب۔ شکر آ، شکر آ مالک دا شکر۔ میں بس نکل رہیا، ایہہ آ بالکل گڈی دی چابی وکیل صاحب میرے ہتھ چ آ، تے انج لاؤن ای لگا سی، تہاڈا فون آ گیا۔ اوئے ہوئے، چلو چنگا ہویا فیر وی تسیں ٹائم نال دس تا، میں بس نکلن ای لگا سی ہن۔ چلو ٹھیک آ۔ اچھا، تے کنے دن بعد بندی آ ایہہ تریک؟ 10 کو دن بعد آ۔ ہاں بس ٹھیک آ، ٹھیک آ۔ چلو، اوکے، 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 مہربانی۔ لو جی، تریک کینسل ہو گئی آ۔ واپس ای چلدے ہن، جا کے لاہنے کپڑے کپڑے۔ گرمی ایہناں کپڑیاں چ بہت لگدی، کتے طریقاں تے جانا سوکھا، عدالتاں چ جا کے گیڑے کڈھنے۔ وے املی۔ بی بی جی، ڈرا ای دتا مینوں۔ دورے فٹے مونہہ، مینوں وی ڈرا چھڈیا توں نال۔ لے، تینوں ڈراتا، میں تاں آپ ڈر گیا، پتا نئیں کی ہو گیا۔ کی کرن ڈیا ایں؟ جوواں کڈھن ڈیا واں۔ کیہدیاں؟ کھرلی دیاں۔ اچھا، میری گل سن نا، ہر میں نئیں سننی۔ کیوں توں نئیں سننی؟ میں بس، مینوں لالے نے کہیا کم کرنا۔ اچھا، ایہہ وی کم ای اے۔ ایدھر دیکھ۔ دسو۔ ویکھ لے فیر۔ نئیں، میں چنگا لگدا ایس گھر دا نوکر تے میں تہاڈے ول دیکھاں۔ اچھا، میری گل سن نا۔ سناؤ، اوہ ایتھے سندی آ مینوں۔ میں کہیا، اوہنوں بلا کے تے لیا ذرا۔ کیہنوں؟ اوہ مکینک نوں۔ ہن اوہدے کول مجھاں کساؤنیاں وا؟ نئیں۔ یا کوئی کھرلیاں نویاں کساؤنیاں تسیں؟ میری گل سن، میں کہیا مینوں اوہدے نال پیار ہو گیا تے میں اوہنوں ویکھنا اے ہن۔ او بی بی جی، بس کرو، آہ دیکھو میں تہاڈے اگے ہتھ جوڑدا، کیوں میری نوکری دے پچھے ہتھ دھو کے پے گئے تسیں؟ تے فیر؟ ماڑا بندہ واں میں۔ توں نئیں لے کے آنا اوہنوں؟ او تسیں مینوں سمجھدے کی آ؟ سوچ لے فیر، تینوں مہنگا پینا اے۔ او نئیں بی بی جی، میں نئیں جانا ہیگا۔ اچھا، توں نئیں جانا؟ نئیں، میں نئیں جانا، تسیں غلط گل کرن ڈئے، نئیں میں جانا۔ چل ٹھیک اے، فیر لالا آؤگا نا تے اج کہہ دوں گی اوہنوں کہ جدوں مکینک پہلی دفعہ آیا سی نا کم کرن ویلنے دا، تے املی نوں سارا ای پتا سی اوہدی میری گل دا۔ آہ۔ او مر گئے بئی، جے نئیں لیاؤندا تاں مر گیا، جے لیاؤندا تے میں تاں مردا، دسو کیہڑے پاسے جاواں میں؟ تے فیر لے آ نا اوہنوں۔ پر بی بی جی، لالے نوں پتا لگ گیا تے فیر کی کراں گے؟ لالے نوں پتا چل گیا؟ ہاں۔ میری گل سن، فلماں چ دیکھنا ایں نا عاشق معشوقاں دیاں سٹوریاں، سو رنگ نیں بھیس بدل کے آندے۔ گل سن میری، ایہہ کراں گے جے لالا آ گیا تے۔ اچھا جی۔ ہاں۔ ایداں ای ہوئے گا؟ ہاں، توں جا لے کے آ اوہنوں۔ اوئے ہوئے، میں کیہڑے چکراں چ پھس گیا۔ پر میں اوہنوں تاں دسدا، اوہنوں کداں پتا لگوگا ساری گل دا۔ او ببلو، او کتھے آ توں؟ او گل سن، میں تیرے ول آ رہیا واں تے اک پلان آ۔ وے املی، جاندا نئیں لین واسطے اوہنوں؟ او بی بی جی، میں تاں چل جاواں لین، جے اتوں چودھری صاحب آ گئے تے؟ چل لے کے آ۔ او شروع ہو جاؤ، شروع، شروع ہو جاؤ۔ میں پنج بکرے کھانے نیں، پنج۔ او جن صاحب، اک کھا لو، چار اسیں قربانی تے دینے آ۔ نئیں، میں کالا بکرا کھانا اے، کالا۔ تے مینوں کھا لو۔ نئیں، میں پوچھ والا بکرا کھانا اے۔ ہاں۔ او چودھری صاحب، پچھے ہو جاؤ۔ ایہنوں کی ہویا؟ او چودھری صاحب، ایہنوں سایہ ہو گیا وا۔ فضہ؟ آ دیکھیا، آہ ہو گیا چودھری صاحب ایہنوں۔ او ایہنوں سایہ کداں ہو گیا؟ او چودھری صاحب، جوان تہاڈی بھین آ، اتوں کواری آ، آپاں کھلے علاقے چ رہندے آں، لگدا کوئی سایہ ٹپ گئی آ۔ او تے یار، میری کلی کلی بھین آ، کوئی جا ڈاکٹر ڈوکٹر لے کے آ دوا دو۔ چودھری صاحب، ایہہ ڈاکٹر دا کم نئیں ہیگا، کسے بابے دا کم آ۔ تے جا، بابا جاندا تینوں کوئی؟ بابا مینوں تاں کوئی نئیں جاندا، اوداں اپنے پنڈ دی نکر تے بوہڑ نئیں جیہڑا، اوہدے تھلے اک بابا بیٹھا ہوندا، جے کہو تے اوہنوں بلا لیاؤنا میں۔ اوہ جتھے ملنگ بیٹھے ہوندے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ جا لے کے آ اوہنوں، لے کے آ۔ میں لے کے آیا، میں لے کے آیا ہنی۔ او جا دفع ہو جا گا، میری اکو اک بھین آ، سو سکھ۔ میں بکرے کھانے نیں۔ بکرے میں اپنی بھین نوں جنے کہوگا کھوا دے۔ آ جاؤ، آ جاؤ بابا جی، آ جاؤ۔ ہائے ہائے۔ بابا جی، آ جاؤ۔ ڈاکٹر صاحب۔ ہریاں نیریاں، کالیاں نیریاں، چٹیاں نیریاں۔ بابا جی۔ ہاں جی۔ بابا جی، آ ایدھر۔ ہریاں بوتلاں، ہریاں بوتلاں، ہریاں بوتلاں کدے بچہ۔ آہ بابا وا؟ ہاں جی۔ آہ بابا وا؟ ہاں جی، ایہی بابا وا، ہور کنک والی مشین توں لیاندا میں ایہنوں؟ بکواس نہ کریا کر بہتی بابا جی۔ ایہہ کون آ بندہ جیہڑا ساڈے مندر چ بولیا؟ کون آ؟ ختم کر دیاں گا۔ بابا جی، کڑی دا بھرا وا۔ اے بھراوا، ایہنوں پرے لے جا کڑیے۔ او میں صدقے جاواں، او بڑا وڈا جن آ کڑی دے وچ۔ بابا، یادگار جڈا جن آ۔ ہریاں بوتلاں، آ بچہ، ساڑ کے بھسم کر دیاں گا۔ جنیاں تہاڈے مونہہ تے جھریاں پین ڈئیاں، تہاڈے نالوں وڈا ای جن لگن ڈیا مینوں۔ ہریاں بوتلاں، کھڑیاں بوتلاں۔ بابا کباڑیا وا۔ میں ویاہ کرانا چاہنا۔ ایہدا مطلب جوانی دا جن آ، جوانی دا جن آیا ہویا واپس نئیں جاندا۔ ایہہ سر دے وچ کھیہ پوا کے جاندا وا۔ ایہہ جیہڑی بچی نوں چمبڑیا، اوہ جاں دوڑ گئی جاں اوہدی شادی کراتی آ۔ میں کہیا جن، ایہہ واقعی کواری تہاڈی بھین؟ آہو، ایہہ کواری آ، کواری آ۔ ہریاں بوتلاں، کھڑیاں بوتلاں، جنا تیری مرضی نچا۔ ہاں بچہ۔ ہری پلاسکٹ کداں لین ڈیا؟ ہیں؟ ہرے بوتل پلاسکٹ دی کداں لین ڈیا؟ اوئے میں پھیری والا نئیں بابا، چپ کر۔ ایہہ منتر آ پتر ساڈا، منتر۔ ہریاں بوتلاں، کھڑیاں بوتلاں، بوتل دے وچ جن قابو کر کے اسیں لے جانا وا۔ میں کہیا جنا۔ جنا، کی کرنا چاہ رہیا ایں؟ میں ویاہ کرانا چاہنا واں۔ ایس بچی دا ویاہ کر دو گے؟ ایس بچی دا ویاہ کرنا چاہیدا؟ کواریاں نوں جن چمبڑدے نیں۔ آ جس کوارے نوں جن چمبڑدے، جے گھروں بھج جاندا یا اوہدا شادی علاج اے بچہ۔ بابا، ویاہ کراؤن نال میری بھین ٹھیک ہو جاؤگی؟ ایہہ بالکل ٹھیک ہو جاؤگی، لیکن ایہدا اک اپاء وا، ایہدا اک توڑ آ۔ ایہدی شادی ہونی چاہیدی آ جیہدا لوہے دا کم ہووے، کیونکہ لوہے دا کم ایہدے راس آئے گا۔ اوہدا کوئی انجینئر ہووے، اوہ کوئی چیزاں چوزاں ٹھیک کردا ہووے، اوہدی ورکشاپ ہووے، اوہدے نال شادی کرو۔ واہ، واہ، واہ۔ بابا جی، تسیں مینوں بہت پہنچے ہوئے لگدے آ۔ صدقے جاواں، اسیں بڑی بڑی جگہ تے پہنچ گئے بچہ، ایداں دے جن تے اسیں مروڑ کے اوہ سٹے۔ مینوں ایہہ تے دسو وی اوہ ساڈے ویلنے نوں کی مسئلہ؟ ایہہ تے تہانوں اگے وی اک واری دسیا، ایہدا گراری سیٹ پین والا۔ اوئے بس صدقے جاواں۔ اوہ گراری سیٹ۔ ٹھیک ہو جائیں گا، ٹھیک ہو جائیں گا جنا، جنا توں ٹھیک ہو جائیں گا بالکل۔ اوہ بندے تہاڈے نے دسیا کہ گنا اودھروں ایں نوں کریدا، تردا نہیں اے، تھلڑلیاں گراریاں چ فالٹ لگدا جی۔ بالکل ٹھیک ہو جائیں گا، میں بڑے بڑے جن ٹھیک کیتے آ۔ ایویں تے آ جن بالکل ٹھیک کر دینا، توں گھبراؤنا نہیں بالکل۔ اے تہانوں میں دسیا وی میں بالکل ٹھیک ہو جانا۔ آ بچہ ہتھ چک لے، میرا موڈھا بھارا کرتا، جن ایدھر دی واپس آ رہیا۔ اوئے مکینکا، توں فیر آ گیا؟ او بھاجی، میری گل، او میری گل تے سنو، او بھاجی۔